شہر مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے دلڑی مدیہ دی سونے دانا ہوئے دلڑی مدیہ دی سونے دانا ہوئے شہر مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے جنہیں مدینے والے دے غلام بیٹھے ہوئے میرے پاس توجہ کرے سو شہر مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے دلڑی گے مدیہ دی سونے دانا ہوئے دلڑی گے مدیہ دی سونے دانا ہوئے مدینے دی اذان ہوئے ماہ رمضان ہوئے ساڑی زبان تے ورد قرآن ہوئے مدینے دی اذان ہوئے مدینے دی اذان ہوئے ماہ رمضان ہوئے ساڑی زبان تے ورد قرآن ہوئے روزے دی چھاں تلے ساڑی گزران ہوئے دلڑی گے مدیہ دی سونے دانا ہوئے سونے دانا ہوئے شہر مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے دلڑی گے مدیہ دی سونے دانا ہوئے باب السلام ہوئے مواجہ شریف ہوئے اکھیاں دے سامنے سونا صدیق ہوئے حضور دے یار دا ناگد ہے اگر دل ٹھرے ہوئے تو بولو سبحان اللہ شریف ہوئے اکھیاں دے سامنے سونا صدیق ہوئے جنت البقی دے اندر قبر دی تھاں ہوئے دلڑی گے مدیہ دی سونے دانا ہوئے ذکر حسین سنے دا بیان توجہ کرے سو جے کو تخت یزید تے تک نہیں پئی او پیر حسین نوابے جے 121 پیران دا دتا صبر دے نال جوابے خزابے اون دے ذکر چ زفار جے حج نکلے تا کئی سو نفل ثوابے کئی سو نفل ثوابے بلسا کیوں نہ کھو ذرا بولو تو صحیح سبحان اللہ جڑے حسین کو منڈر والے بیٹھے ہو ہاتھ چاہ کیا کھو سبحان اللہ آئے آئے ساری